اولاد ملی، فلانے کولو تویز لے آئی تے تاں اولاد ملی، فلانے مزار تے چلا تے نوراتا کٹے آئی تے تاں اولاد ملی، اوڑا تینے دا نا نبی بخشے جی دا نا علی بخشے اے دا نا رسول بخشے، انہوں لٹا غیران دے نا دیا رکھامان لگ پہن جی اسا کم کولا لے دربار دو تے میاں سلام نے آئی تے تاں ملے جعل لہو شرکا فیما آتاہما سبحان وتعالی اما یشرکون۔ اللہ فرماتے ہیں پاکے توڑا پروردگار تے بہوں بلاندے اس چیز کو جو تساں اللہ نال شرک کر رہے ہو۔ اتھے قرآن نے شرک انہوا کیا کہ اولاد دے خزانے دے اندر غیر اللہ نو اللہ دا شریک سمجھنا کہ جناب اس وجہ تو سانو اولاد پہ مل دیئے۔ اولاد دیون والا کون ہے؟ اوہدہ اگر ارادہ بن جائے تو ابراہیم علیہ السلام نو بڑھاپے چ دے دیندہ کہ نہیں، زکریا علیہ السلام نو بڑھاپے چ دیندہ کہ نہیں، عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے توڑی زندہ رہے تمنا کر دے رہے لیکن اللہ نے اولاد دی اپنی مرضی ہے کہے نو پتر دے وے کہے نو دیاں دے وے جیڑا اے آکھے کہ غیر اللہ جیڑے نے اولاد دے سکدیں اس نے کیتا ہے اللہ دے نال۔ اچھے غور سنو والذین تدعون من دونه ما يملكون من قطمیر، اللہ فرماتے ہیں میں تو علاوہ جن جن صد پہ مرین دیو ما یملکون من قطمیر، نہیں ان مالک کو کھجور دی گٹھلی دے چھلکے دے بھی مالک نہیں، جتائیں گل سمجھا دیتی آئی چاہی دے آئی کہ بندہ اتھائیں حکم دیا یار صد مرنا چاہی دا جڑا مالک ہوئے، اللہ فرماتے ہیں مالک نہیں، اگر تم وطوی صد مرین ان تدعوہم لا یسمعوا دعاءکم، اللہ فرمان دے اگر اس گلتے نہیں کھلوندا پیا کہ اے مالک نہیں ہے تو وطوی انہوں صد مرین نیا سن لے ان تدعوہم لا یسمعوا دعاءکم، اگر تو انہوں صد مارے اے تیری دعا ندا پکارتے سور نو سن دے نہیں ہیں، اگر وطوی یہ تو زد کر دیں کہ سن دیں سن دیں سن دیں، اللہ فرماتے ہیں وَلَوْ سَمِعُوا مَسْتَجَابُوا لَكُمْ، اگر بالفرض سننے بھی ہوں گے وطوی نہ تیری دعا قبول کوئی نہیں کرنی، وَلَوْ سَمِعُوا مَسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ۔ یہ عنوان ہے شرک اللہ، فرمایا اے مالک نہیں ہے اگر تو ساڑھ مارے تو سن دے نہیں ہے، وطوی اگر تو آدھا سن دے وقت اگلی گل سن لے وقت تیری استجابت نہیں کر سکتے، تیری مشکل حل نہیں کر سکتے، اگلی گل جدا دن قیامت ہونے وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ، دن قیامت دینا نے تیرے اس شرک دا انکار کر دینا۔ اچھا اتھے کوئی دورو نزدیک دی گل ہے بس دورو نہیں سن دیتے نیڑوں سن دیں کوئی گل ہے اتھے، چلو ایک اور گل سن لو، اللہ دی جڑی صفت ہے نا وہ دورو نزدیک سنن علی نہیں، کیونکہ اللہ تے نحن اقرب الیہ من حبل الورید، اللہ دے شاہ رکھنا بھی زیادہ قریب ہے، اللہ دی صفت بغیر اسباب دے سننا تے جاننا۔ جیڑا بندہ ہن مردے دے سما دا قائل ہے او دے کولو پوچھو بھائی اسباب دے تحت قائل ہے یا بغیر اسباب دے، جو واقع اسباب دے تحت قائل ہیں انہاں کا اسباب ثابت کر، یقیناً انہوں آکھنا پونا کہ اسباب نہیں ہیں، اور حدیث بھی آدھی اذا مات الانسان انقطع عملہ، اور قرآن بھی آدھے اَلَهُمْ أَرْجُلُ يَمْشُونَ بِهَا أَمْ لَهُمْ أَيْدِي يَبْطِشُونَ بِهَا أَمْ لَهُمْ أَعْيُنُ يُبْصِرُونَ بِهَا أَمْ لَهُمْ آذَانُ يَسْمَعُونَ بِهَا، انہاں دے اور ہاتھ پیر کان ہل، لیکن انہاں دے اندر جڑی قوت سماعت یہ ختم ہو گئی۔ قرآن مقدس نے آکے ہون جڑا بغیر اسباب دے کہیں جیندے دا کہیں مردے دے سماعت دا قائل ہوئے او کم از کم اللہ نال تے انہوں شریک کر رہا کہ نہیں۔ چلو واپس آؤ۔